اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد عدد ما فی علم اللہ صلاۃ دائمۃ بدوام ملک اللہ مرشد دا دیدار یہ حضرت باہو مینو لکھ کروڑا حجا بہت سرکار فرمائن نہ میں سیر نہ پاؤں چھٹا کی نہ پوری سرسائی ہوں نہ میں تولا نہ میں ماسا گل رتیاں تے آئی ہوں رتی ہواں ونج رتیاں تلا او پوری بھی نائی ہوں وزن برابر اس دن حوسم باہو جدا حوسم فضل الہی یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں کما تیرے جیا کوئی نہیں عربو عجم دیوالیا تیرے جیا کوئی نہیں کنوں کماں تیرے جیا کوئی نہیں جب تک رہنے مگر ٹائم تھوڑا ہے یا نبی بکروال بندہ میری عرض ہے کہ یہ جو کچھ بھی دے سنا ہے مسجد ہے میں گھر کا نہیں جاوے یا نبی گناہگاراں دا سہارا یا نبی بے چاریاں دا چارا یا نبی مومنو خوش دیو سیدہ میلاد ہے مومنو خوش دیو سیدہ میلاد ہے عرشان دا تارا یا نبی اکھے سادیا حلیمہ سرور انبیاء بے عمل سے رکھے لاج ساری سن نبیاں دا سرور تیرے نال یہ سونا لاج ساری صدا صاحب شان قدر سک جو مل دے تیرا صدقہ ہے بھاویں مل دے رب اکبر شہین سبے تیرے منگتے نہ دور ہٹاویں در اکھے سادیہ حلیمہ سرور انبیاء تیرے باجھو نہیں گزارا یا نبی تیرے باجھو نہیں گزارا یا نبی لکھا بھاگا والے تیرے روزے اتے آمدے اے والی ملک جہان دیا ہی واسطہ درتے ستیاں دا ایک وار صدا سیا روزے تے رکھ بڑ بس تیریاں جتیاں دا نہیں لے کو جالی چمن دے
बस मुंह चुमसा तेरे कुत्तियां दा पैर समवैसा मैं खाक उते मैं कुछ शौक नहीं बंगलियां माड़ियां उच्चियां दा लखा भागा वाले तेरे रोजे उत्ते आउंदे ओ कदी आसी साडा वारा या नबी कदी आसी साडा वारा या नबी या